فضائل دے حوالے نال پاک شہنشاہ زمانہ دا مل صاحب فرمان مقدس اے منن والےو اے میرے شیو اگر ایک لمحے واسطے بھی میں توڑے تو اپنے نگاہ کرم اٹھا لواں توڑے دشمن تانوں انج کھا لین جس طرح الاں چوزیاں نے چکے لا جاندیاں نے کڈا عظیم فرمان کڈا کریم ذات محسن کائنات ذات میرے پاک شہنشاہ زمانہ دی لجپال ذات اے مجلساں ہو رہی ہیں ذکر عزاداری ہو رہی ہے محفلاں ہو رہی ہیں اسی کھا پی رہے ہیں زندگی بال بچے اولاد کاروباری زندگی چل رہے ہیں کدے صدقے چل رہے ہیں پاک شہنشاہ زمانہ دے صدقے لہذا کہندے نے جدا کھائیے اودا گائیے ساڈا فرض بند ہے اس پاک شہنشاہ زمانہ نو ہر ساہ دے نال پکاریے مصائب دے جملے دے حوالے نال پاک شہنشاہ زمانہ دا مصائب اس تو اگے نہیں ہے ملک صاحب تسی سندے رہندے ہو زیارت ناہیہ ایک مرثیہ ہے ایک نوح ہے جڑا سرکار نے کربلا تے ہون والے مظالم اپنے جد پاک دے حوالے نال ایک اپنے چاہن والی نو عطا فرمایا سی او دے وچ اینڈ تے سرکار فرماندے نے جتے سارے مصائب بیان فرما کے اینڈ تے فرماندے نے کہ منو زمانے نے مؤخر کر دیتا سی میں ہور کچھ نہیں صبح بھی تے شام بھی اپنے جد پاک تے ہون والے مصائب دیکھ کے صبح بھی خون دے آنسواں دا گریا کر رہے ہاں تے شام نو بھی خون دے آنسواں دا گریا کر رہے ہیں سمجھ لگ رہی میرے دوست پاک شہنشاہ زمانہ دے مصائب پڑھے ہیں میں سرکار فرماندے نے باقی مصائب ایک سائڈ تے کربلا والے مصائب ایک سائڈ تے ساڈے وقت دے پاک شہنشاہ زمانہ دا مصائب ایک سائڈ تے سب تو وزنی کی وجہ ہے کربلا دے وجہ مولا کریم کربلا وقت دی حجت وقت دے پاک امام نے دلاسا دین والے انہاں دے صحابی انہاں دے ہمشیرگان انہاں دے بھتیجے انہاں دے صحاب موجود سن لیکن وقت دے پاک شہنشاہ دے مصائب مصیبت کی ہے اے تن تنہا مولا صاحب کدے کسی روزے سے جاندے نے کدے بقیے چ جاندے نے کدے کربلا چ جاندے نے کدے کاظمہ چ جاندے نے اوتھے جا کے دلاسا دیندے نے میرے جد پاک میرے دادا پاک بہت جلدی میں آ رہے ہیں آ کے میں انتقام لے رہا ہوں دوستو ساڈا اس حوالے نال ساڈے تے کی فرض ہے ساڈے تے کی واجب ہے میرے پاک شہنشاہ زمانے اس حوالے ساڈے تے کی حقوق واجب ہیں وہ جو سب تو بڑا ایک حق جڑا ہے وہ پاک شہنشاہ زمانہ دا فرمان مقدس سنا کے تھوڑے گوشت دار کرنے لگا پاک شہنشاہ زمانہ دا فرمان مقدس ہے اے میرے منن والےو اپنے سارے مسائل دے حل واسطے میرے جلد ظہور واسطے کثرت نال میرے آن دی دعا کریا کر میرے پاک شہنشاہ زمانہ فرمان میں دوسرے نمبر تے میرے پاک شہنشاہ فرما دے اگر گریا کر کے رو رو کے میرے آن دی دعا کرو گے تو میرے ظہور دے وچ تعجیل ہو جائے گی جلدی ہو جائے گی تیسرا فرمان مقدس سرکار فرما دے اے میرے شیریو مجلس دے وچ خصوصاً مجلس دے وچ دعا دی قبولیت ہوندی ہے تانوں پتہ ہوندا ہے مجلس دے وقت خصوصاً میرے مولا فرماندے نے مجلس جدو گریا بلند ہوئے نا شاہ جی ملک صاحب سانو اس حوالے نال نہیں آگاہی دیتی جاندی ہے صرف وہی ٹپیکلی اپنے واسطے پہنچو کے مانگدے رہنے بے شک کافی نفس پرستاں اپنے واسطے منگنیاں میں لیکن تواڈے اگے ہاتھ بن کے گزارش ہے جس پھوڑی دے بیٹھے ہو اس پھوڑی تے آ کے کم از کم اس پھوڑی دے وارث نو اگر پرساداری پیش کرنا آئے ہو تے حق بندے اپنی دعاواں نو او باہر اپنے گھر رکھ کے آیا کرو وہ تواڈے شارک دے قریب نے تانوں جان دے نے تانوں کی چاہیے ایتھے بیٹھے ہو ایتھے بیٹھ کے اس پاک وڑی سے پاک وارث سے جلد آمد دی دعا کر کے سرکار جلدی تشریف لے آؤ اے جڑا مصائب سنایا گیا ہے اس مصیبت دا واسطہ میرے پاک شہنشاہ زمانہ جلدی تشریف لے آن انہاں دا پاک ویڑا آباد تے شاد ہوئے کدوں میرے مولا دا پاک ویڑا آباد تے شاد ہونا ہے 1400 سال تو ویران جڑے کر رہے ہیں انہاں گھراں دے وچ جندرے لگے نے برادران وہ کدوں اترے نے کدوں انہاں پاک ویڑے وچ خوشیاں دی بہار آنی ہے جدوں ساڈے پاک شہنشاہ زمانہ نے تشریف لینا ہے کدوں پاک شہزادہ علی اکبر نو سیرے پینے نے ملک صاحب مولا امام حسین علیہ سنو ایک تخیل والے پاسے اپنا ذہن دوڑاؤ اس پاسے کیسا سہانا دور ہوئے گا میرے مولا امام حسین علیہ السلام اپنے پاک شہزادے نے سر سجاندے ہون گے خوش نصیب ہون گے وہ دوست وہ باراتی وہ ماتمی جنہاں نے اس دور اس پاک ویلے دے جلدی آن دی دعا کیتی ہوئے گی پاک شہزادہ قاسم صلوات اللہ علیہ انہوں نے پاک والے دے گرامی مولا امام حسن مجتبی صلوات اللہ علیہ وہ سیرے پان گے لاہور والی پاک آقا زاریہ نو انہوں نے اپنے پاک پتر دوبارہ ملن گے اپنے پاک وطنہ تے دوبارہ آباد تے شاد ہون گے شام دی پاک آقا زاریہ سینی اپنے پاک وطنہ تے آباد تے شاد ہون گے جنہاں دے دلاں دے وچ انہاں دے پاک خاندان دے وچ میرے مولا دے ایک درد دے اسی شدت دے نال اسی درد نو قائم رکھ دیا ہوئے ہیں ایک کوئی التجا کہ میرے پاک مالک دے پاک ویڑے خوشیاں دی جلد آمد واسطے کثرت نال دعا کرے کر میرے مولا پاک 1200 سال 1400 سال ہو گئے جس مقصد واسطے کائنات تخلیق کی گئی اس پاک مقصد نو اج ہی پورا فرما اس پاک خاندان دے وارث حقیقی جی بے شک ملک
واہ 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 مل صاحب نے بڑی سونی گل کی کہ زیادہ تر رسم دے طور سے سمجھ لیا جاتا ہے لیکن افسوس کی گل ہے یہ مجالس کا مقصد سی بڑی سونی مل صاحب گل کی مقصد سی اسی یہ علیحدہ گل ہے کہ جنت منتاں مراداں معاملات بن گئے بے شک دے نے جنت بھی دے چڑھتے کوئی شک نہیں مالک جو ہے منتاں مراداں بھی پوریاں ہو گئے لیکن مقصد کی سی جدو چوکشے پاک شہنشاہ نے مجالس آزاداری کا انعقاد فرمایا کدے واسطے فرمایا کہ ہر دور ایسے مومنین وقت دے پاک امام نے مل جان جنہ دے دل دے وچ جذبہ انتقام اینا جوش مارے کہ پاک شہنشاہ زمانہ جدو تشریف لین ایک آواز دے وچ انہاں دے قدماں تے حاضر ہو کے لبیک کہن انہاں دشمناں کو اٹھا کے بدلہ لے سکن انتقام ہوئے پاک ویڑا آباد تے شاد ہوئے بلند تر صلوات پڑھو صرف 3 منٹ یا 5 منٹ مطلب صاحب میں اپنی اس عبادت نو اس ڈیوٹی نو پورا کراں گا استغاثہ پڑھاں گا ایک دعا پڑھاں گا یا امام المنتقم اللہ جل یا امام المنتقم تو کھل گیا نعرہ حیدری ٹھیک ہے مظلوم کا ذکر عذاب چاہیے ذکر عزاداری ساری بنیاد ہے لیکن اس ذکر میں یہ دعا بھی چاہیے مطلب سب کیڑی دعا درد و غم کب تک رہے گا خانہ مظلوم میں انتقام شہنشاہ کربلا بھی چاہیے تسی مل کے آمین آکھنا ہے ایک دعا ایک استغاثہ بلند کرنے لگا وہاں تے ایک التجا اپنے 24 گھنٹے دی مصروفیت دی وچوں کوئی ایک گھنٹہ کڑ کے حق ریت ادا کردے ہویا حق حبداری مودت ادا کردے ہویا پاک شاہ زمانہ دی پاک بارگاہ 2 رکعت نماز ہدیہ پیش کریا کرو اس تو بعد 313 دفعہ اللہم صلی علی محمد و آل محمد و اجل فراج آل محمد ضرور ضرور تلاوت کریا کرو اجل فراج آل محمد دا مطلب کی ہے میرے پاک مولا دے پاک کرانے دے خوشیاں دی بہار جلدی تو پہلے ہوئے میرے پاک شہنشاہ زمانے جلدی تو پہلے تشریف لیان پاک ویڑا آباد تے شاد ہوئے انہوں نے کار خوشیاں دی بہار جلدی لہذا ایس نیت نال میں جتنے بھی دوستانوں یہ عمل دسیا ہے بلا تفریق فرقے دے مل صاحب بے شک میں اہل سنت اپنے پرانو دیتے ہیں ایدی فضیلت ہے وے ایس دعا دی ایس درود کاملہ دے مقام ہے وے کہ میرا مولا پاک شہنشاہ زمانہ انہوں اپنی زیارت دا شرف عطا فرما دے جس دیڑا دوست بھی چاہتا ہے میرے مولا دی زیارت دا شرف حاصل کرنا وہ مولا نے توسل کرو انہوں کو ڈیوٹی لو سرکار میرا کی حق بند ہے میں کی کرنا اس دور توڑے آن واسے میں کی کر سکنا ایس سوال نال ایس درود پاک نو کیڑا درود پاک مکمل صلوات کاملہ اللہم صلی علی محمد و آل محمد و اجل فراج آل محمد 24 گھنٹے جو کوئی ایک گھنٹہ کر کے 313 دفعہ ضرور ضرور تلاوت کریا کرو ایک دفعہ درود کاملہ تلاوت سنو بلند آواز میں و اجل فراج آل محمد بسم اللہ ایک پکار ایک استغاثہ ایک دعا ایک مصیبت دا ایک مصائب دا واسطہ دے کے التجا کر لگے ہیں یا اللہ پاک کے کہ اس مصیبت نو اس پھوڑی نو خاتمہ ہوئے تے پاک بڑے جلدی تو پہلے خوشیاں دے بہار آئے سمجھ لگی سب دوستانوں کچھ دوستوں واسطے نوی گل ہوئے گی لیکن اگر کوئی میرے کو ریفرنس ملنا چاہے تو میں ریفرنس دے سکنا وا بہار الانوار صاحب ساری بنیادی کتب ہے علامہ مجلس صاحب دی لکھی ہوئی ہے جلد نمبر 12 پری پئی ہے جدو رجت ہونی ہے بدلے ہونے نے انتقام ہونے نے انتقام تو بعد جڑے ظالمین ہون گے جزیدی ہون گے انہوں نے ابدی جہنم چ سٹ دیتا جائے گا اس تو بعد پاک خاندان ابدی خوشیاں دا اعلان ہو جائے گا وہ سنہری دول دی جلد آمد واسطے بلند تر صلوات پڑھو منظور احا یا رب ڈکیا دی دعا ہووے منظور احا یا رب ڈکیا سمجھ کے الہی آمی لازمی اکھنے وے منظور احا یا رب ڈکیا دی دعا ہووے منظور احا یا رب ڈکیا کیڑی دعا ہووے دنیا تے ساڈا وارث ہے آباد صدا ہووے منظور الہی آمین آکھو سب مل کے دکھیاں دی دعا ہووے منظور یا رب دکھیاں دی دعا ہووے دنیا تے ساڈا وارث ہے آباد صدا ہووے منظور یا رب دکھیاں دی دعا ہووے پہلا
وین پہلی مصیبت مخدومہ کائنات بی بی پاک سیدہ سلام اللہ علیہ تے جڑا ظلم آیا او دا واسطہ دے کے دعا کرن لگے ہیں سرتاج رسول جگتے بودد اٹھائے ہیں بیعت محمد تے صدمے بہو آئے ہیں موسیٰ دی شہادت نے افلاک ہلائے ہیں موسیٰ دی شہادت نے افلاک ہلائے ہیں ہاتھ سین دی جائے دا پاسے تو جدا ہووے منظور آیا رب کدو میری آقا دی دعا پاسے تو ہاتھ جدا ہونا ہے جدو انہاں دے پاک لال شہنشاہ زمانہ نے تشریف لینا کرار تیرے شت ہے لونال لہنا ہو گئی بے زہر حسن کے تے خود وجہ بقا ہو گئی شبیر دے زخماتوں رنگین عبا ہو گئی شبیر دے زخماتوں رنگین عبا ہو گئی صدقہ انہ درداں دا خوشحال عبا ہووے منظور الہیہ میں یا رب دکھیاں دی دعا ہووے منظور آیا رب دکھیاں دی دعا ہووے صدقہ علی اکبر دے رنگین جوانی دا دکھیاں دے ضائفے دا ہنجواں دے روانی دا غم ختم ہووے جلدی میڈیسن دے جانی دا غم ختم ہووے الہی آمین شہنشاہ زمانے سے بتائے باجی ختم ہو جانی دا غم ختم ہووے جلدی میڈیسن دے جانی دا گھر پاک کو خوشیاں دا ماحول عطا ہووے منظور آیا رب دکھیاں دی دعا ہووے منظور آیا رب دکھیاں دی دعا ہووے قاسم دے ہنسی سے گئے ہاک دے وچ رل کے بن رے دیا ویڑا تو افلاک گئے ہل کے دنیا تو ٹریا غازی افسوس دے ہاتھ مل کے دنیا تو ٹریا غازی افسوس دے ہاتھ مل کے مسرور زمانے تے سلطان وفا ہووے منظور آیا رب دکھیاں دی دعا ہووے منظور آیا رب دکھیاں دی دعا ہووے لاہور والی پاک آقا زادی جد بھی اتھے تنوں شرف ملے جان دا لاہور پاک سین دے در تے ایک دعا لازمی کرا کرو پاک آقا زادی توڑے اجڑن دا بڑا ارمان ہے شاءاللہ اپنے پاک وطن اپنے پاک پتران دے نال وسو جا کے اس والا شیر پیش خدمت جنی دڑنی جوڑے بابے تو فدا ہو گئی گرد جند وارس دے ہائے واقف جفا ہو گئی لاہور جو آئی پیدل سجنا تو جدا ہو گئی لاہور جو آئی پیدل سجنا تو جدا ہو گئی اے سیڑ وسے وطنی خوشیاں دی گھٹا ہووے من الہی آمین یا رب دکھیاں دی دعا ہووے منظور یا رب دکھیاں دی دعا مکتا ہن راج کرے جگتے میڈیسن
دنیا تے تھی وے ظاہر ہن شان ربانی ہے دنیا تے تھی وے ظاہر ہن شان ربانی ہے مرکوز سجود کل جعفر دا خدا ہووے منظور آیا عباس دی ہر ایک حسرت دے تکمیل تھی وے دنیا تے آوے حسن دا جانے گن خوشیاں مکہ درد و علم دی رات کل درد و مصائب ختم تھی ون بس وطن تے کل سادات لکھا خوشیاں نال آوے وطن اتے قاسم دی پاک برات پاک شہنشاہ زمانہ دے ہر دور دے ہر دشمن تے لعنت